يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان الحميد: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إنما أنا بعثت معلما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، تنہائی، بڑائی، شہنشاہی اللہ رب العالمین دی ذات واسطے. درود و سلام نبیاں دے امام، پاک بازاں دے سردار، تاجدار بطحا، سرچشم ارشد و ہدا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطے. احباب ذی وقار، جڑی میں آیت مقدسہ تھوڑے سامنے تلاوت کیتی ہے، او دے اندر اللہ رب العالمین نے اپنے آخری رسول شفیع مکرم محسن انسانیت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں صفات بیان فرمائیاں نے. نبی پاک دی حدیث مبارکہ آپ فرماندے نے، اللہ پاک نے مینوں ساری کائنات واسطے معلم بنا کے بھیجیا، مدرس بنا کے بھیجیا. میں تانوں سکھان واسطے آیا، دین رب دا دسن واسطے آیا. آپ فرماندے نے، ترکتکم علی ملت البیضاء، میں تانوں ایسا دین دے کے جا رہے ہیں، ایسا دین دے کے جا رہے ہیں، لیلھا کنہاریھا، کہ جس دین دیاں راتاں بھی اللہ پاک نے چڑھدے دن طرح روشن کیتیاں نے. ایک ایک زندگی دا عمل تواڈے واسطے واضح کر کے گئے، ایک ایک زندگی دا عمل. کھان دے مسائل ہون، پہننے دے مسائل ہون، کاروبار دے مسائل ہون، نماز دا مسئلہ ہوئے، عبادت دا مسئلہ ہوئے، ریاضت دا مسئلہ ہوئے، عقائد، نظریات،
آپ نے ایک ایک چیز اپنی امت دے لوگوں نوں بالکل وعدے بتا کے سمجھا کے آپ پھر اس دنیا تو رخصت ہو کے گئے. اور اللہ پاک نے سورہ توبہ دی آیت نمبر 128 دے اندر آپ دیاں بڑیاں پیاریاں صفات بیان فرمائیاں نے. لقد جاءکم رسول من انفسکم. سب تو پہلی صفت مبارکہ اللہ فرماندے نے میں اپنے پیر نوں اپنے نبی نوں تواڈے واسطے جنوں پیر بنایا مرشد بنایا ہادی بنایا جیدی نبوت نوں میں قیامت تک جاری کیتا ہے اور آخری پیغمبراں دا سردار بنا کے او دے سر تے ختم نبوت دا تاج سجا کے بھیجیا ہے نا. او دی یہ صفت ہے کہ میں انہوں تواڈے اندروں بھیجیا ہے. اور قرآن پاک دا ایک مقام نہیں کئی مقامات اللہ پاک نے اس بات نو ارشاد فرمایا. سورہ جمعہ دے اندر بھی اللہ بیان فرماندے نے کہ میں اپنے نبی نو تواڈے اندروں ہی بھیج کے بھیجیا, تواڈے اندروں ہی ایک انسان بنا کے تواڈی جنس دا بنا کے بھیجیا تاکہ او دے اعمال تانوں سکھان واسطے آسان نہیں ہوئے. نبی پاک کوئی اور مخلوق نہیں, کوئی نور میں نور اللہ نہیں, اللہ دے نور چو نور نہیں, کوئی فرشتے نہیں, بلکہ اللہ فرماندے نے میں انسان بنایا. اور انسان ہی اللہ رب العالمین دی سب تو اعلیٰ اور سب تو اشرف مخلوق ہے تے اللہ نے انسان کو بنایا. جتنے جانور نے حیوان نے پرندے نے چرندے نے درندے نے دوڑ دے اندر ساڈے تو تیز, اسی گھوڑے نہ دوڑیے دوڑ سکتے, اسی اڈنا چاہیے ایک چھوٹی جی چڑی دا بھی مقابلہ نہیں کر سکتے, اسی طاقت دا مقابلہ کریے شیر تو زیادہ چیر پھاڑ نہیں کر سکتے, اور اسی اگر جسامت جتنی مرضی کر لیے اسی ہاتھی تو بڑا اپنا جسم نہیں کر سکتے. لیکن انہاں ساریاں مخلوقاں دے اندروں اللہ پاک نے کوئی نبی نہیں بنا کے بھیجیا. اللہ نے جدو انبیاء دا انتخاب کیتا ہے تے اللہ پاک نے انہاں انساناں چوں کیتا ہے. انسان نو پیدا کرنے تو بعد اللہ نے بے یار و مددگار نہیں چھڈیا, بلکہ اللہ پاک نے ایدی رشد واسطے ایدی ہدایت واسطے آسمانی کتاباں دا سلسلہ جاری کیتا, اپنے نبیوں نو بھیجیا. نبی بھی آ گئے, کتاباں بھی آ گئیاں. انہاں دا مقصد کی انبیاء بھیجنے دا مقصد اللہ پاک دا اے سی کہ تاکہ او انبیاء تانوں اے دسن لوگو تسی زندگی کیویں بسر کرنی ہے, اپنی منمانی نہیں کرنی, جویں دل چاہے اویں زندگی نہیں گزارنی. نمازاں جیڑیاں دل کرنیاں پڑھنیاں جیڑیاں چھڈنیاں چھڈتیاں ایدا نہیں. تجارت دا مسئلہ ہوئے جنوں چنگی لگے کی جی جان دے ہو تے جے حرام دا مسئلہ ہوئے کوئی گل یہ بھی ٹھیک نہیں. اللہ نے سانو اے دین دا سیرا جو عطا فرمایا اس دین نو کامل کرنے والے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. او دین دی نعمت جو پیغمبر لے کے آئے اللہ پاک نے انہاں دیاں صفات بیان فرمائیاں نے. آؤ ذرا توجہ فرمائے. خالق کائنات دا قرآن رب العالمین اعلان فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم. جیڑا پیغمبر میں بھیجیا ہے جیڑا رسول میں بھیجیا ہے میں تواڈے اندروں بھیجیا ہے. جنسیت دے اعتبار نہ آپ انسان نے, رتبے دے اعتبار نال, مقام دے اعتبار نال, شان دے اعتبار نال ساری کائنات تو افضل نے. اللہ فرماندے نے رسول من انفسکم عزیز علیہ ما عنتم, عزیز علیہ ما عنتم. اس پیغمبر تے تواڈیاں تکلیفاں بڑیاں گراں گزردیاں نے,
ਤੁਹਾਡੀ ਤਕਲੀਫ ਨੂੰ ਉਹ ਪੈਗੰਬਰ ਆਪਣੀ ਤਕਲੀਫ ਸਮਝਦੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਦੁੱਖ ਨੂੰ ਆਪਣਾ ਦੁੱਖ ਸਮਝਦੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਦਰਦ ਨੂੰ ਆਪਣੀ ਦਰਦ ਸਮਝਦੇ ਨੇ। ਅਜ਼ੀਜ਼ੁਨ ਅਲੈਹਿ ਮਾ ਅਨਿਤੁਮ, ਤੁਹਾਡੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਨੂੰ ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਤੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਸਮਝਦੇ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹੁਣ ਸੁਣਿਆ ਜੇ ਮੈਂ 2-4 ਮਿਸਾਲਾਂ ਦੇਵਾਂ। سونے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، محبوب فرماندے نے پیارے صحابیوں، لولا ان اشک علی امتی لامرتهم بالسواک مع کل صلاۃ۔ محبوب فرماندے نے صحابیوں، میرا اے دل کردہ ہے میں اے تانوں آکھاں ہر بندہ ہر نماز دے نال مسواک کرے، ہر نماز دے نال بندہ مسواک کرے، اپنے دنداں نوں منہ نوں صاف کرے۔ فضیلت کتنی زیادہ، اجر کتنا زیادہ۔ محبوب کریم فرماندے نے صحابیوں، جڑا بندہ مسواک کردا ہے اللہ انہوں 2 انعام عطا فرماندے نے۔ السواک مطہرۃ مطہرۃ لفمی، السواک مطہرۃ لفمی ومرضات لربی۔ محبوب فرماندے نے جڑا بندہ مسواک کردا ہے اس بندے دا منہ صاف ہو جاندا ہے، عرشاں دا رب راضی ہو جاندا ہے۔ لیکن محبوب فرماندے نے میں ہر نماز دے نال اینوں لازم اس واسطے نہیں کیتا کہ تے میرے امتیاں تے مشقت نہ آ جائے۔ عزیز علیہ ما انتم، سونے پیغمبر تہاڈی تکلیف نو اپنی تکلیف سمجھدے نے۔ دوسری مثال سنیا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام رات دا ویلا عشاء دی نماز ہے، آپ ایک دن لیٹ ہو گئے، لیٹ نماز پڑھی، صحابہ ساریاں نے آپ دے نال تخیر کی تھی۔ دوسرا دن ہویا اس تو زیادہ دیر نال تشریف لے کے آئے، تیسرا دن ہویا اس تو بھی زیادہ تخیر نہ آئے۔ حدیث مبارکہ دے الفاظ نے، صحابہ کہندے نے بیٹھیاں بیٹھیاں ساڈیاں گردناں جھکنیاں شروع ہو گئیاں، سانوں نیندر آنی شروع ہو گئی، ساڈیاں گردناں جھکنیاں شروع ہو گئیاں۔ آپ تشریف لے کے آئے تے آقا کریم فرماندے نے، او میرے پیارے صحابیوں، رات دے ویلے دی نماز عشاء دی نماز میرا دل اے کردے تانوں ایسے وقت پڑھایا کراں، لیکن پھر مینوں تہاڈا احساس ہے، پھر مینوں تہاڈا خیال آندا ہے، اس واسطے میں نماز نوں لیٹ نہیں کیتا بلکہ جلدی پڑھن دی کوشش کیتی ہے۔ عزیز علیہ ما انتم، ہر چیز آپ اپنے تے ڈپینڈ کر دینے، تواڈے دکھ نو بھی سونے پیغمبر اپنا دکھ سمجھ دینے، ساڈیاں تکلیفاں نو بھی سونے پاک پیغمبر اپنیاں تکلیفاں سمجھ دینے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک ایک عمل اس امت واسطے آسانیاں والا، اس امت واسطے خیر والا، اس امت واسطے بلائی والا۔ نبی پاک دے کول جدوں بھی کوئی معاملہ آندا جے دے اندر اللہ پاک آپ نو اختیار دیندے، سونے پاک پیغمبر ہمیشہ او بات قبول کر دینے جیڑی دے اندر آسانی ہوئے، جیڑی بندے آسانی نہ کر سکن، سونے پیغمبر اس چیز نو ترجیح دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد نے فرمایا، محبوب فرماندے نے جدوں کسے بندے نے سفر کرنا ہے اس بندے تے لازم ہے کہ بندہ نماز قصر کرے۔ آپ نے خود بھی قصر کیتی ہے، قصر دا مطلب ہے نماز نو ادھی کر لوے، تے نمازاں جدوں ادھیاں ہوئیاں نا، زہر دا ویلا ہوئے فرض 4 نہیں بلکہ 2 ہو گئے، عصر دیاں 4 نے فرض 2 ہو گئے، مغرب دے 3 رہے نے، ایدہ عد ہو ہی نہیں سکدا، تے صبح دیاں ہے ہی 2 نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے اسی طرح عشاء دی نماز دیاں 4 دی بجائے 2 ہو گیاں۔ ان پاک پیغمبر فرماندے نے پیارے صحابیوں،
سفر دے اندر جیدہ دل چاہے 4 پڑھ لوے، جیدہ دل چاہے 2 پڑھ لوے۔ نال ہی محبوب فرماندے نے جیڑا بندہ آسانی والا کم کردا ہے میرا اللہ انہوں پسند فرماندا ہے۔ آسانی والا عمل، مشقت میرے پیغمبر نے قبول نہیں کی تھی۔ سونے پیغمبر نے مشقتاں والے کمانوں آپ نے چنگا نہیں سمجھیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد تشریف لے کے آئے۔ آپ نے ویکھیا ہے ان مسجد نال ایک رسی پہ لٹک رہی ہے۔ میں آقا دیے اللہ دے پیغمبر جی تواڈی ایک بیوی نے آکھیا رات نو میں مسجد دے اندر بہ کے عبادت کرنی آ، رات نو میں مسجد دے اندر آ کے عبادت کرنی آ، جدوں مینوں نیند آ جائے گی رسی دی وجہ نال، جدوں میں رسی اپنے بالاں دے نال بن لواں گی مینوں نیندر آئے گی تے نال ہی جاگ آ جائے گی اس رسی دے کھچاؤ دی وجہ نال۔ سبحان اللہ سبحان اللہ۔ حریص علیکم، اس عزیز علیہ ما انتم والے پیغمبر نے، اس صفت دے نال متصف ہونے والے پیغمبر نے آقا کریم فرماندے نے رسی ہونے میرے سامنے اتار دیو۔ ایسی عبادت جے اندر تکلیف ہوئے، جے اندر میرے امتیاں نو دکھ آوے اللہ انہوں قبول ہی نہیں کردا۔ عزیز علیہ ما انتم، اے دیکھ لو کہ میں مسئلہ دسنا چاہنا۔ اے ویریو جدو نبی پاک نے ایک رسی برداشت نہیں کی تھی، کوئی بندہ رسی پکڑ کے گلے دے اندر بن کے یا بالا نو لٹکا کے نماز پڑھے مشقت دے نال، سونے پیغمبر اے بات قبول نہیں کر دینے۔ تے جڑے ساڈے لوکی باتاں کہندے نے اے جی فلاں بابے نے اے جی کچے دھاگے نال لٹک کے عبادتاں کیتیاں نے، اے جی فلاں ساڈے بزرگ نے ایک لاتے کھلو کے نمازاں پڑھیاں نے، ایہو جیاں عبادتاں اے ولیاں دا کم نہیں دے، ایہو جے کم کرنا اے ولیاں دا کم نہیں، نبیاں دا کم نہیں، صحابیاں دا کم نہیں، اللہ والیاں دا کم نہیں۔ اللہ والے اوہی کم کر دینے جیڑا رب نے آکھیا ہے تے رب دے سونے رسول نے آکھیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ عزیز علیہ ما انتم، اللہ فرماندے نے تیجی صفت مبارکہ حریص علیکم حریص علیکم حریص علیکم۔ میرے پیغمبر دی صفت مبارکہ تیسری یہ وے، آپ اللہ فرماندے نے میں نبی نو حریص بنا کے بھیجیا۔ اللہ اکبر۔ ساڈے بھی لوکی بڑے بڑے حریص نے، کوئی بندہ مال دا حریص ہے، کوئی بندہ اولاد دا حریص ہے، کوئی بندہ حسن دا حریص ہے، کوئی بندہ جائیداداں دا حریص ہے، کوئی بندہ پیسے دا حریص ہے، کوئی بندہ کھان پین دا حریص ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے جیڑا میں نبی بھیجیا ہے حریص علیکم حریص علیکم، اس نبی نو نہ تے پیسہ چاہیدا ہے، نہ درم چاہیدے نے، نہ دینار چاہیدے نے، نہ مال چاہیدا ہے، نہ اسباب چاہیدے نے، نہ جائیداداں چاہیدیاں نے۔ اس سونے پیغمبر نو چاہیدا ہے تے امتیاں دا ایمان چاہیدا ہے۔ حریص علیکم حریص علیکم۔ پتہ آپ کمیں دے حریص نے؟ اللہ اکبر کبیرہ۔ جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت دا آغاز کیتیاں ہویا۔ آپ نو 8 یا 9 مہینے 8 یا 9 سال ہوئے نے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نو مکے دے ظالماں نے بڑیاں تکلیفاں دتیاں نے، بڑیاں اذیتاں پہنچائیاں نے۔ آپ علیہ الصلوۃ والسلام انہاں نو چھڑ کے طائف دیاں وادیاں دے اندر چلے گئے نے۔ اللہ اکبر۔ ہن ویکھیا جے
تے میرے پیغمبر دا حریص ہونا۔ سونے پاک پیغمبر جدوں طیف دیاں بادیاں دے اندر جا کے لوگاں نو رب دا پیغام سناندے نے، اللہ اکبر، لوگاں پتہ کیویں استقبال کیتا۔ اج میں کسے مقام تے جاواں، ساڈا بھائی امیر حمزہ کسے مقام تے جاوے، یا ساڈے بابا جی کسے مقام تے جاون، یا تہاڈے ادھروں جیڑا بھی کوئی سیاںا بندہ کسے مقام تے جاوے، لوکی اگاں ود ود کے سلام لیندے نے، کوئی پھلاں دے ہار پہنا دے نے، کوئی جنابے والا دعوتاں کر دے نے۔ اللہ اکبر، امتیا میرا تے تیرا پیغمبر جا رہا ہے، رب دا قرآن سنان جا رہا ہے، سونا تے سچا فرمان سنان جا رہا ہے۔ اگوں لوکی استقبال پھلاں دے نال نہیں کر دے، ہاراں دے نال نہیں کر دے، ظالم پتھراں دے نال کر دے نے۔ کوئی ادھروں ظالم پتھر برسا رہا ہے، کوئی ادھروں پتھر برسا رہا ہے، دونوں اطراف تے لڑکے کھڑے نے۔ اللہ اکبر، کوئی ادھروں پتھر مار رہا ہے، کوئی ادھروں پتھر مار دے۔ اللہ اکبر، سونے پاک پیغمبر دا سر مبارک زخمی ہو گیا، سر مبارک دے اندروں خون نکلنا شروع ہویا، خون رسک دا چل دا آپ دے نلین پاک نہ جا کے لگا، قدمین شریفین نہ جا کے لگا، تے سونے پاک پیغمبر علیہ السلام دے قدمین مبارک جتی مبارکہ دے نال لگ جاندے نے۔ اللہ اکبر، تصور کیجئے خون سر چوں نکلدا ہوئے تے پیراں تے جا کے ڈگدا ہوئے تے جتی جناب والا او بھی پیرا مبارکہ نہ لگ دیئے۔ سونے پاک پیغمبر علیہ السلام آدھ بے ہوشی دے اندر ایک باغ دے جا کے پناہ لیندے نے، آپ جا کے آرام کر دینے۔ عرشاں تو اللہ پاک نے اپنے جناب والا اللہ پاک نے اپنے فرشتیاں نو بھیجیا، فرشتے پیغام لے کے آئے، اللہ دے سونے پیغمبر جی اگر تسی حکم کرو نا اسی رب دی طرفوں آئے آ، اے جڑی طیف دی آبادی ہے دونوں پہاڑاں دے درمیان ہے، اسی پکڑ کے انہوں ایتھے ہی ختم کر دیئے، اسی ملیا میٹ کر دیئے۔ دوسرا کہنے لگا اللہ پاک نے مینوں ہواواں تے اختیار دیتا ہے، تسی مینوں حکم کرو نا میں ایسی تیز آندھی چلاواں ساری دی ساری بستی تباہ و برباد ہو رہے۔ اللہ اکبر، سونے پیغمبر دے الفاظ سنے آ رہے، آقا کریم فرماندے نے اے فرشتیو تسی چلے جاؤ، اے میرے جناب والا آقا فرماندے نے انہو لا یعلمون، میں رب دا سچا نبی بن کے آیا ہوا، انہاں لوگاں نو نہیں پتا، میں اے نہیں چاہتا میری وجہ تو انہاں نو ہلاک کر دیتا جائے۔ حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سونے پیغمبر فرماندے نے میں انہاں نو کچھ نہیں آکھنا، جاؤ فرشتیو چلے جاؤ، اے اگر میری دعوت نہیں مان دے ہو سکتا انہاں دی آنے والی نسل ہی میری بات مان لوے۔ سبحان اللہ سبحان اللہ، توجہ فرمایا نے، میں بڑی جناب والا پوائنٹ دی بات کرنا چاہ رہے ہیں۔ اللہ اکبر، سنے پاک پیغمبر علیہ السلام نے انہاں لوگاں واسطے دعاواں کیتیاں، اللہم اہدی قومی، اے اللہ اس طیف دی باتی دی اندر بسن والے لوگاں نو ہدایت عطا فرما دے۔ سونے پیغمبر نے دعاواں کی دیاں نے، اللہ پاک نے اسے طائف دی بستی دی اندروں محمد بن قاسم نو پیدا فرمایا۔ اوہی محمد بن قاسم برے صغیر دی اندر آکے انہیں برے صغیر دے لوگاں نو مسلمان کیتا۔ میں انج کہاں گا اگر آج سانو ساریاں نو اسلام دی دولت ملی ہے تے سونے پیغمبر دی دعا دے نال ملی ہے۔ اس طیف دیاں وادیاں دے اندر حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے۔
آپ دے اصحاب بھی موجود نے۔ ایک باروں بندہ دیہاتی آیا، آ کے انہیں سین دے اندر بہ کے پیشاب کرنا شروع کر دیتا۔ فزجرہ الناس، لوگی بھجے نا اٹھے نا انہوں روکن واسطے، انہوں مارن واسطے۔ میرے پاک پیغمبر فرماندے نے پیارے صحابیو اینو کسے بندے نے ہاتھ بھی نہیں لگانا، اینو چھڑ دیو، اینو اپنا کم کرن دیو۔ اس بندے نے پیشاب کر لیا، سونے پاک پیغمبر خود اپنی جگہ تو اٹھے نا، آپ نے ایک برتن لیا ہے پانی دا، فاُحرقا، آپ نے جا کے او دے اتے اونڈے لیتا تے پیشاب صاف ہو گیا۔ آپ نے اس بندے نو پکڑ کے قریب کر کے پتہ کی فرمایا؟ آقا فرماندے نے اللہ والیا اے مسجداں پیشاب کرنے واسطے نہیں، اے مسجداں گند پانے واسطے نہیں، اے مسجداں بنائیاں نے تے رب دے ذکر واسطے بنائیاں نے۔ اے دے اندر آ کے رب نو منایا کرو، اے دے اندر آ کے اپنے رب نال گلاں کریا کرو۔ لو جی محبوب کی فرماندے نے مسجداں اللہ پاک نے پیشاب واسطے بنائیاں تے ساڈے تے جننے ریڑی والے نا انہاں سارے مسجد لبنی ہوندی، مسجد کھلی کہ نہیں کی کرنا میں پیشاب کرنا ہے، او سمجھدے شاید مسجد بنان دا مقصد ہی پیشاب کرنا ہے۔ مسجداں میرے ویرو اے اللہ دی عبادت واسطے نے، اے گند واسطے نہیں، جھوٹیاں سیاستاں واسطے نہیں، لڑائیاں واسطے نہیں، فتنے واسطے نہیں، فساد واسطے نہیں۔ مسجداں بنائیاں جاندیاں نے یا رب دے ذکر واسطے یا سونے پیغمبر دے سچے فرمان واسطے۔ حریص علیکم، حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم۔ سبحان اللہ سبحان اللہ، توجہ فرمایا رے، اللہ اکبر کبیرہ۔ 8 ہجریے سونے پاک پیغمبر اپنے صحابہ دے نال تشریف لے کے آ رہے نے، بندے بھی کوئی 2 4 5 نہیں، 1 لاکھ تو زیادہ لشکر سونے پاک پیغمبر لے کے آ رہے نے۔ کس مقام تے آ رہے نے؟ اوہی مکہ ہے جہدے اندر سونے پاک پیغمبر دے صحابہ نو تکلیف دے نال نکالیا گیا، مار مار کے ظلم کر کر کے نکالیا گیا۔ آپ مکہ پاک نو چھڑ کے گئے نا، ہن سونے پیغمبر 8 ہجریے 1 لاکھ تو زائد صحابہ دا مجمع لے کے، جنگجو بندیاں نو لے کے، تلواراں والے بندیاں نو لے کے، نیزے والے بندیاں نو لے کے سونے پاک پیغمبر فتح مکہ واسطے آ رہے نا۔ اللہ اکبر، مکے دی اندر آ گئے، سارے نو اپنے اپنے کرتوت یاد آ گئے کہ میرے پیغمبر نو تنگ کیتا، کہ نے میرے سونے پیغمبر دے بلال نو مارے آ، کہ نے میرے سونے پیغمبر دیاں صحابیات دیاں اکھاں نکالنیاں، کس کس ظالم نے سونے پاک پیغمبر دے صحابہ نو عرب دی ریتری زمین تے کسیٹیا، کنے ظالم نے پتھر مارے، کنا سونے پاک پیغمبر نو 3 سال تک جناب والا شیب ابی طالب دے اندر روٹی نبی پاک دی بند کیتی گئی، پانی آپ دا بند کیتا گیا، آپ دا راشن بند کیتا گیا، پتے کھا کے میرے تے تیرے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے گزارا کیتا۔ اللہ اکبر کبیرہ، ساریاں باتاں آپ نو یاد نے، انہاں لوگاں ساڈے نال کی کرتوت کیتے نے تے کہنے والے پتہ کیا کہن لگے الیوم یوم الملاغم، لو جی اج دا دن گوشت دا دن ہے، اج دا دن مسلمان انہاں سارے مشرکین مکہ دیاں بوٹیاں چیر دین گے، انہاں دے ٹکڑے ٹکڑے کر چھڈن گے، ہر طرف سانو خون خون نظر آئے گا۔ اللہ اکبر، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کناں چ آواز پئی، آقا فرماندے نے ایویں نہ کو، الیوم یوم الراغم ایوم یوم التراغم، اوے اج بدلے لین دا دن نہیں، اج لوگاں نو مارنے دا دن نہیں، انہاں سارے ظلم کیتے نے، اپنی جگہ نے میرا اعلان ہے، لا تثریب علیکم اليوم، او مکے دے باسیو تساں سارے ظلم کیتے نے، سارے سانو تنگ کیتا ہے،
اج میں محمد دا اعلان ہے میں ساریاں نو معاف کر چھڑیا ہے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آپ نو اللہ نے نرم دل بنایا آپ لوگاں دے ایمان دے خریص نے اللہ اکبر میں جناب والا ہاتھ جوڑ کے گزارش کرانگا اس مسجد امام دے کولوں اس مسجد خطیب دے کولوں اس مسجد صدر تے خزانچی دے کولوں اس مسجد مؤذن دے کولوں اس مسجد ایک ایک نمازی دے کولوں اوے ویریا اگر اللہ نے تینوں اے منصب دیتا ہے اس منصب تے رہ کے دروغہ نہ بنیا کر اس منصب تے رہ کے لوگاں نو متنفر نہ کریا کر اس منصب تے بہ کے لوگاں نو قریب کرنا سیکھو لوگاں نو رب دے قریب کرنا سیکھو لوگاں دے ایمان دے خریص بنو لوگاں دیاں نماز نہ کرو لوگاں دے عقیدے برباد نہ کرو لوگاں نو قرآن تو دور نہ کرو لوگاں نو سونے پیغمبر دے فرمان تو دور نہ کرو بلکہ اے صفات پیدا کرو حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر نے ساری زندگی لوگاں نو قریب ہی کیتا ہے رب دے قریب کیتا ہے قرآن دے قریب کیتا ہے سبحان اللہ نبی پاک موجود نے آپ نو دسیا گیا اللہ دے پاک پیغمبر جی فلاں جگہ جناب والا غزوہ حنین دے اندروں فلاں قیدی قابو کر کے لے کے آئے او ساریاں دیاں مشکاں بنیاں نے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں نو جدوں ویکھیا انہاں ساریاں دے اندر ایک بڑھڑی اماں بھی آ گئی اللہ اکبر کبیرہ اس بڑھڑی اماں نے انہاں باقیاں نو آکھیا کہن لگی نا مینوں اپنے سردار نو تے ملاؤ تہاڈا کیڑا سردار ہے تہاڈا کیڑا سپاہ سالار ہے اللہ اکبر کبیرہ جدوں ملایا گیا ہے نبی پاک نے اس اماں وال ویکھیا تے اماں نے پتہ کیا کہ اماں جی کہن لگیاں نے اللہ اکبر کیا تو محمد بن عبداللہ ہیں صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ہاں میں ہی محمد تے اماں جی کہن لگیاں نے او میرے بھراوا تینوں یاد نہیں تو چھوٹا جیسا ہے میری ماں تینوں دودھ پلاندی سی تے میں تینوں کھلایا کردی سا میرا نام شیما ہے میں تیرے نال پیار کیتے نے میں تیرے نال لاڑ کیتے نے میں تینوں پالیا ہے میں تینوں پوسیا ہے اللہ اکبر کبیرہ ہن سنیا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں شفقتاں آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی کالی کملی نو اٹھا لیا او پیاری آپ دی چادر جدیاں قسماں رب نے قرآن دے اٹھائیاں نے سونے پاک پیغمبر نے کملی نو بچھا چھڑیا آقا فرماندے نے سارے پیچھے ہٹ جاؤ اس اماں نو میری کالی کملی تے بٹھا دیو حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم سونے پاک پیغمبر دا اے پیارا انداز دیکھن تو بعد اللہ اکبر کبیرہ سونے پیغمبر دے پہنا واسطے بھی شفقت بن گیا ہے او پہنا جڑیاں رضائی پہنا نے سکی پہن نہیں مومنا آج اس پیغمبر دا کلمہ پڑھنے تو بعد تو پہنا نو تنگ کرنا ہے پہنا نو بلانا برداشت نہیں کردا پانڈیاں نو ویکھنا برداشت نہیں کردا پہنا نہ پیار کر کے راضی نہیں دے او دن میرا تے تیرا پیر ہے کس منہ ناک دے تو سونے پیغمبر دا امتی ہے اگر سونے پیغمبر دا امتی ہے اپنا او صفات جڑیاں میرے پاک پیغمبر دے اندر موجود نے اللہ اکبر کبیرہ تیرے جھگڑے بند نے تے پراواں نال بن دے نے ساڈیاں لڑائیاں بندیاں تے پراواں نال بندیاں نے تواڈے سامنے شہر موجود ہے جناب والا اینا کچہریاں دے اندر جاؤ نا جا کے رپورٹ تے لے کے آؤ اللہ دی قسمیں 90% ایسے کیس نے پرا دے خون دا پیاسا بنی بیٹھا ہے بیٹے باپ دے خون دے پیاسے بنی بیٹھے نے اللہ اکبر کبیرہ اسی کا دے سونے پیغمبر دے امتیاں کس مونا سیاں دے سونے پیغمبر دے عاشقاں کس کرتوت نہ کہنے ہیں سونے پیغمبر دے امتیاں آؤ میرے پیارے ویرو تے میرے پیارے بھائیو
صفات سونے پیغمبر جیسیاں پیدا کرو. حریصٌ علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرا سونا پیغمبر تے ہوئے. اللہ اکبر. جس پیر و مرشد نے کل قیامت دا جدوں دن ہونا ہے رب دی عدالت لگ جانی ہے. اللہ اکبر کبیرہ. سونے پیغمبر نو اللہ پاک نے شفاعت عظمیٰ بھی عطا فرمائی ہے. شفاعت عظمیٰ دا مطلب ہے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے کول سارے لوکی جمع ہون گے. کہن گے یار حساب تے شروع ہوئے. جنوں جنت ملنی مل جائے تے جنوں جہنم ملنی مل جائے. اللہ اکبر کبیرہ. سارے مل کے حضرت آدم دے کول جان گے. اے آدم علیہ السلام جی رب دے کول ساڈی سفارش کر دیو. اللہ پاک ساڈا حساب ہی شروع کرا دے. حضرت آدم فرمان گے میں رب دے سامنے نہیں جا سکدا. ساری قوم دے لوگ حضرت نوح دے کول آ جان گے. حضرت نوح بھی انکار کر دین گے. فرمان گے میں نہیں کر سکدا. موسیٰ دے کول چلے جاؤ. سارے دے سارے حضرت موسیٰ کول آن گے. حضرت موسیٰ فرمان گے میں رب دے سامنے سفارشہ نہیں کر سکدا. اس محمد دے کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم. دیکھ امتیا میرا تے تیرا پیر ہے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے کول ان ساریاں امتاں دے لوگ جمع ہون گے. آ کے کہن گے اللہ دے سونے پیغمبر جی پتہ چلیا ہے تسی اللہ دے آخری پیغمبر جے. اللہ دے لاڈلے پیغمبر جے. اللہ نے تانوں ختم نبوت تاج پہنایا ہے. سونے پیغمبر جی رب دے سامنے ساڈیاں سفارشاں کرو. آقا کریم فرماتے نے میں رب دے سامنے سجدہ کراں گا. پتہ کتنا لمبا سجدہ کرنگے. آقا کریم فرماندے نے مینوں بھی نہیں پتا. سونے پیغمبر فرماندے نے 7 راتاں تے 7 دناں دا سجدہ سونے پیغمبر رب دے سامنے کرنگے. آقا رو رو کے سجدے دے اندر اپنے رب نو منانگے. اپنے رب نو منانگے. خالق کائنات اعلان فرمانگے اے ارفع راسک. اللہ فرمانگے سونیوں سر اٹھاؤنا 7 دن ہو گئے تو انہوں میرے سامنے ڈگیاں. اللہ کریم فرمان گے سونیوں سر اٹھا کے جناب والا. اللہ فرمان گے ہن منگنا تیرا کام ہے عطانا میرا کام ہے. سونے پاک پیغمبر فرمان نے میں اٹھ کے رب دے سامنے کی آکھاں گا مالکا میری امت لوگاں نوں معاف فرما دے. پھر کہن والا بڑیاں پیاریاں باتاں کہندا ہے دن حشر نو سجدے کر کر کے. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. پھر کہہ دیو دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. میرے پیر نے رب نو منا لینا. ساری امت دے گناہگاراں نو ساری امت دے گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. جدوں کل نبیاں اوتھے نہ کرنی. جدوں کل نبیاں اوتھے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی. میرے پیر نے اوتھے ہاں کرنی. جدوں کل نبیاں میرے آقا نو جدوں کل نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. اللہ اکبر کبیرہ. آقا کریم فرماندے نے میں اپنے امت دے انہاں لوگاں دی سفارش کراں گا جنہاں نے ساری زندگی عرشاں والے رب نہ کسے نو شریک نہیں بنایا. عرشاں والے رب تو علاوہ کسے ہور نہ بگڑیاں بنانے والا منیا ہے نہ ڈبیاں تارنے والا منیا ہے. اللہ دی ذات
تو علاوہ نہ عبادت دے لائق سمجھے آئے، نہ نظر دے لائق سمجھے آئے، نہ نیازاں دے لائق سمجھے آئے۔ نیازاں بھی دتیاں نے تے رب دے نام دیاں، اللہ اکبر کبیرہ، صدقے بھی کیتے تے رب دے نام دے، سجدے بھی کیتے تے رب دے نام دے، بکرے بھی کیتے تے رب دے نام دے، جناب والا عمرے بھی کیتے تے رب دے نام دے۔ قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ سونے پیغمبر فرماندے نے کل امتی یدخلون الجنہ الا من ابا، آقا فرماندے نے اللہ پاک نے میری امت ساری نو جنت دا داخلہ عطا فرما چھڑنا ہے، الا من ابا، سوائے اس بندے تو جس بندے نے جنت جان تو انکار کر چھڑیا۔ نبی پاک دے صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر جی او کیڑا بدبخت بندہ ہے جڑا اے آکے میں جنت نہیں جانا۔ سونے پیغمبر فرماندے نے من اتانی داخل الجنہ، جینے دنیا دے اندر میریاں من کے زندگی گزاری ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ میرا ساتھ بھی دے گا تے جنت بھی عطا کرے گا۔ جس بندے نے آقا فرماندے نے میریاں نہیں منیاں، میریاں باتاں نہیں منیاں، من آسانی فقد ابا، جنہیں من چاہی زندگی گزاری ہے، جنہیں جو خود سچا سمجھے ہے او کم کردہ رہا ہے، آقا فرماندے نے ان سمجھو اس بندے نے جنت جان چو انکار کر چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے ویریو زندگی گزارو رب دی من کے، زندگی گزارو سونے رسول دی من کے، اللہ اکبر کبیرہ۔ تیری نماز بھی ہوئے تے محمدی، تیرا روزہ بھی ہوئے تے محمدی، تیرا کلمہ بھی ہوئے تے محمدی، تیرا کاروبار ہوئے محمدی، تیرا بولنا ہوئے محمدی، تیرا اخلاق ہوئے محمدی، تیرا کردار ہوئے محمدی، تیرا میل ملاپ ہوئے تے محمدی، تیری دکان تجارت ہوئے محمدی۔ رب کعبہ دی قسم ہے جدو ایک ایک عمل اپنا محمدی بنا لے گا، اکھاں بند کرنے دی دیر ہے، رب قبر چ بھی سکون عطا فرمائے گا، اللہ شچ بھی سکون عطا فرمائے گا، تے میرا ایمان ہے رب جنت بھی دے گا، سونے محمد دا ساتھ بھی عطا کرے گا۔ اللہ تو دعا ہے جو بیان کیتا، اللہ میرے سمیت سانو سارے انو سونے پیغمبر دیاں او پاک صفات نو سن کے سنا کے اللہ پاک سانو عملی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی واللہ عالم الصواب وما توفیقی الا باللہ۔